السلام علیکم جی سجنو ویرو، کی حال چال نیں؟ سارے ٹھیک ٹھاک ہو؟ ایہہ دھرتی دیس پنجاب دی، ایتھے بڑے بڑے سورمے، بڑے بڑے پہلوان تے بڑے بڑے لیڈر اس دھرتی نے جنے نیں۔ اور صوفیاء دا خاص طور تے پنجاب دی دھرتی جیہڑی ہے، ایہہ مرکز رہیا ہے۔ پنجاب دی تاریخ جیہڑی ہے، اوہ اوہدے ہر پنے دے وچ اس دی ثقافت دا جیہڑا ذکر ہے، اوہ اپنے اپنے علاقیاں دے حساب نال ملدا ہے۔ ایہہ علاقہ ہے جناب تحصیل تاندلیانوالہ، راوی دا علاقہ ہے، راوی دے کنڈھے تے شہر آباد ہے، جیندا ایہہ پنڈ ہے اک چک نمبر 429 گ کھچی والا۔ تے میں اس ٹائم موجود ہاں حضرت خواجہ بابا عبدالخالق قادری قلندری نقشبندی، انہاں دے آستانہ شریف تے۔ ایہہ تہاڈے سامنے کچیاں کندھاں نیں، کچی کلی ہے آستانہ یار دا۔ ایہہ کچیاں کندھاں اج توں 10 سال پچھیرے وی جاویے نا، تے ایہہ لبھدیاں لبھدیاں نہیں لبھدیاں، کیونکہ ساڈا جیہڑا ایہہ ورثہ ہے، اس تے ڈاکا پا لیا اج کل دی جیہڑی جدید، جیہڑی اپنا جدت آ گئی ایہنے۔ اللہ پاک خیر سکھ رکھے۔ تہانوں نال نال درشن کرینے آں۔ ایہہ ویکھ سکدے ہو تسی، اگے جا کے فیر تہانوں انشاءاللہ درشن کرینے آں۔ اس پنجابی حساب کتاب تے نا اپنا بابے کالے شاہ اک بابا جی نظم لکھی آئی۔ او چھوریں تے چھوہراں دا رل کے آ کھیڈن، او گڈیاں پٹولے کدے ٹر گئے نیں۔ سوہریاں گھراں وچ آ نینگر دا سنگنا، او کڑیاں دے اوہلے کدے ٹر گئے نیں۔ پناک دا چھنا تے موہ والی روٹی، او گراں پولے پولے کدے ٹر گئے نیں۔ ہل ہل کانگڑا تے گھوڑی گھڑمسے، او کھنڈیاں دے ٹولے کدے ٹر گئے نیں۔ کنک ماشاءاللہ ہن چیتر دا مہینہ ہے، آون والے مہینے وساکھ جیہڑا ہے، چیتر ہن مکدا پیا، وساکھ دے وچ انشاءاللہ ہتھ لگ جاسی۔ ایتھے عرس لگدا ہے جی، برسی لگدی ہے چیتر دے وچ۔ ایہہ ہن پچھے جیہا عرس لگا ہے حضرت خواجہ بابا محمد اسماعیل شاہ لجپال اولاد سلطان حضرت عبدالحکیم صاحب رحمۃ اللہ علیہ، اور برسی لگدی ہے مگھر دی 18 نوں حضرت خواجہ علی محمد عارف صاحب آف کاموں کی منڈی۔ تے درویش دیاں رونقاں نیں جی، انہاں دی بدولت ایتھے میلے ٹھیلے موج بہار لگی ہوئی ہے۔ چڑھدے پنجاب والیاں واسطے خصوصی طور تے ایہہ ویڈیو جیہڑی ہے میں اپلوڈ کرنی ہے، کیونکہ اکثر دوست جیہڑے نیں اوتھوں آ کے پاکستان وچ ولاگ بناندے نیں۔ ممکن ہے اوہ وی ایہہ ویڈیو ساڈی ویکھن، انشاءاللہ محظوظ ہون گے۔ سواد اس دا اک اپنا وکھرا ہی ہے۔ ایہہ کچیاں ڈھاریاں، کچے ڈیرے، بچے اپنے فٹ بال دا مزہ ایتھے ہے چھوٹے جیہے گراؤنڈ وچ لے رہے نیں، گٹے مٹی تے۔ نکے ہوندیاں اساں وی کھیڈاں کھیڈیاں نیں۔ تے ایہہ حسن ویکھ سکدے ہو تسی، رب دے رنگ نیں، نظارے نیں اللہ دی قدرت دے۔ صابر، اج تینوں گلچی کھلوایا ہی نے روزانہ۔ چلو کوئی اگاں اپنا فارورڈ کھیڈیا کر یا کوئی اپنا فارورڈ والی تیری گنجائش ہی کوئی نہیں، توں کیپر ہی ٹھیک ہے۔ ویکھو جی، ایہہ بچے جیہڑے نیں، انہاں نوں ایتھے محبت لبھدی ہے بابا جی دے نیڑے۔ ایتھوں لنگر وی مل جاندا ہی نے، گراؤنڈ وی لبھیا ہی نے۔ تے اوہ فیر ایہہ سارا نظام جیہڑا ہے، ایہہ محبت دا ہی ہے جی۔ مخلوق خدا نال محبت دا درس ہمیشہ صوفی اور درویش دے کولوں ہی ملدا ہے۔ ایہہ جیہڑی جگہ تے کھڑے آں جی، ایہنوں پرانے دور وچ چھٹڑ قلعہ، اس دے ناں توں ایہہ مشہور سی جگہ۔ ستویں پشت توں ایہہ، مطلب ایہہ ست پشتاں جیہڑیاں نیں، انہاں ایہہ قلعہ چھڈیا ہویا، جس وجہ توں ایہنوں چھٹڑ قلعہ آکھیا گیا۔ فیر ایہنوں آ کے جس مقصد واسطے قدرت آلے نے جگہ چھڈائی ہوئی اے، ایتھے باقاعدہ لنگر پکنے ہن، محمد و آل محمد دا ذکر ہونا، اللہ تے اوہدے محبوب دی گل ہونی اے۔ انہاں ایہہ اپنے واسطے ہی جگہ رکھی ہوئی اے۔ تے ایہہ جنگل ہوندا، ایتھے لوگ چٹے دینہہ ایتھے آن توں ڈردے ہن۔ ایہہ جگہ ہی سپاں دی تے مختلف جانور جیہڑے نیں، انہاں دا ایتھے بسیرا۔ کجھ لوگ تے ایہہ وی آہندے نیں کہ ایتھے باقاعدہ طور تے انہاں نوں کوئی وکھالے آئے نیں۔ کوشش کیتی اے بڑیاں ایتھے ہل گھتن دی، لیکن ہلاں دا ٹٹ جانا، ٹریکٹر اے، ٹریکٹر جیہڑے نیں اوہ پھس جانے۔ فیر جنہاں دے ناں تے جگہ وجنی آہی، انہاں نے خود اپنے ہتھیں بابا جی عبدالخالق صاحب نے جنگل گاہیا اور اک اک کر کے ایہہ سارے بوٹے توں پٹ کے چٹیل میدان کیتا۔ فیر ایہہ سارے درخت اے جیہڑے تہانوں نظر آ رہے نیں، ایہہ دوبارہ اپنے ہتھیں لائے۔ تے اس دور توں پہلے بابا جی عبدالخالق صاحب دا جیہڑا جوانی دا دور آ، جیہڑا ماضی اے، ماضی دے وچ اج کل دے نوجوان جیہڑے اسیں بنے پھرنے آں، اساں تاں اوہ کھیڈاں نہیں کھیڈیاں جیہڑیاں بزرگاں نے اپنی جوانی چ کھیڈیاں۔ کبڈی دے غضب دے پلیئر، کشتی دے، ہر رنگ جیہڑا اے اپنا۔ اگر سکول کالج گئے نیں تے اوتھے لگدیاں دے مگر جے کوئی لڑ پیا، نال دیاں چھڈ کے بھج جانا، آپ اوتھے پیڑے چ کھڑیاں رہنا، لگدیاں دیاں ونگاراں کڈھنیاں۔ سو ایہہ ساریاں کھیڈاں، انہاں دے وچ وی لگدیاں نال لجپالی اور سچ دا دامن نہیں چھڈیا۔ ایہہ ویڈیو بنان دا مقصد اک تے ایہہ اے کہ جیہڑے لوگ ایہہ جگہ نوں ویکھ رہے نیں، اگر انہاں نوں جگہ پسند ہوندی اے، آنا چاہندے نیں تے ساڈے لوں جی آیاں نوں، ایسا میں جی آیاں نوں وی لکھیا ہویا اے۔ تے ہن تہانوں حویلی دے اندر دے درشن کروانے آں جی آستانے دے۔ ایہہ تسی ویکھ سکدے او، ایہہ سریوں جیہڑی اے اوہ وڈھ کے سکاون واسطے سٹیج تے کھلاری ہوئی اے۔ ایہہ اوہ مخصوص جگہ اے، یعنی جتھے آئے گئے دی اسی آدر بھا لینے آں، بیٹھک اے آستانے دے وچ۔ سردیاں چ ایتھے باقاعدہ مچ لگدا اے۔ ایہہ تسی ویکھ سکدے او، ایہہ بزرگاں دی بیٹھک اے۔ ایہہ باقی سارا نظارہ تسی کر سکدے او۔ ایہہ جیہڑے جھنڈے گڈے ہوئے نیں، علم مبارک نیں، نشان نیں محمد و آل محمد دے، انہاں دے ناں نال منسوب اک عقیدت واسطے، عقیدت مند واسطے بڑی مقدس اور پاک جگہ اے۔ ویکھو جی، باقی سارے مراحل جیہڑے نیں، باقی سارے معاملات زندگی دے، اسی انہاں دے وچ تفرقات وچ پے کے طرح طرح دے اک دوسرے تے اٹیکس کرنے آں، جیہڑے کہ بالکل ہی نامناسب نیں۔ کل روز جزا ہر اک نے اپنی جوابدہی خود کرنی اے۔ اصل جیہڑی چیز اے نا معاملات دے وچ درستگی، اوہ ہونی بہت ضروری اے۔ اور درویش جیہڑا اے سب توں پہلے معاملات نوں درست کرن واسطے اپنی ذات نوں فنا کردا اے، اپنی صفات نوں فنا کردا اے، اور شریعت دے وچ جیہڑیاں چیزاں دی پابندی ہوندی اے، روک دتا جاندا اے۔ مثال دے طور تے سچ بولنا اے، جھوٹ نہیں بولنا، زنا نہیں کرنا، ہیرا پھیری نہیں کرنی، بھکھے نوں کھانا، تسے نوں پانی دینا، دھی نوں دھی، بھین نوں بھین، ماں نوں ماں سدنا۔ تو ایہہ گلاں دی حد تک تے اسی بڑا کرنے آں، لیکن اگر ایہنوں کوئی عمل کردا اے تے اوہ درویش اور صوفی ہوندا اے۔ تے ساری کھیڈ جیہڑی اے تہانوں اپنے ذات دے وچوں جیہڑی نظر آندی اے نا، جدوں بندہ اپنے آپ دے وچوں گزردا اے۔ ایہہ ساڈا جناب سٹور روم اے، ایتھے لنگر خانے دیاں ساریاں چیزاں پئیاں نیں، راشن وغیرہ، برتن وغیرہ۔ تسی درشن کر سکدے او۔ انشاءاللہ نیکسٹ پارٹ دے وچ مزید تہانوں نویں درشن کراواں گے۔ اپنا خیال رکھیا۔ تہاڈا ویر سمیع اللہ قریشی، فی امان اللہ۔